سوہنا من مونا اتو گلاں وی مٹھیاں جینا من لیا نا جانوار سٹیاں سوہنا من مونا ساڑھے آروئے اتھے جا کے غم مک جان گے ساڑھے جے دیوانے جد مدینے وچ جان گے پھر گو ساڑھے آروئے اتھے جا کے غم مک جان گے ساڑھے جے دیوانے جد مدینے وچ جان گے شہروں دے وچ جا کے سامجھ دو مکیاں جن تک لے آئے نا جانوار سٹیاں سوہنا من مونا اگلی گل بڑی کمال ہن تو انو کرنٹ پینا شارٹ پین لگی جے اور جویں ہوندے چمن وچ پھول کلیے کہنے جویں ہوندے چمن وچ پھول کلیے کہنے صدیق تے عمر عثمان علی اکن اور جویں ہوندے چمن وچ پھول کلیے کہنے صدیق تے عمر عثمان علی کہنے ایویں لوکاں ہونا وچ پائیاں نے بتھیاں جن تک لے آئے نا جانوار سٹیاں سوہنا من مونا بخاری مسلم دی روایت پڑھن لگا میری طرف کو امیر المومنین عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر دے اندر موجود نے باروں دروازہ کھٹ گیا دروازہ کھٹکھٹان والا یہ بھی نبی پاک دا صحابی ہے ان دا نام ابو موسیٰ عشری رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو موسیٰ نے دروازہ کھٹکھٹایا امیر المومنین جی السلام علیکم امیر المومنین جی السلام علیکم امیر المومنین جی السلام علیکم 3 مرتبہ آواز دیتی اکاڑے والے گل سنیاں جے کوئی اندروں جواب نہیں آیا حضرت ابو موسیٰ واپسی طور پہ تھوڑی دیر بعد دروازہ کھلیا حضرت عمر باہر آئے فرمایا ابو موسیٰ رک جا ٹھہر جا پہلے دروازہ کھٹکھٹا رہے ہیں سے آوازہ دے رہے ہیں سے ہن واپسی جا رہے ہیں کی گل ہے فرمایا امیر المومنین آمینہ دے لال دی حدیث ہے جدو کسے دے بوئے تے جاؤ 3 مرتبہ دروازہ کھٹکھٹاؤ میں 3 مرتبہ دروازہ کھٹکھٹایا یا اچھی بول کے سلام عرض کرو 3 نالو زیادہ آواز نہیں مارنی ہے نبی پاک دی حدیث ہے 3 نالو بہتا دروازہ نہیں کھٹکھٹانا میں 3 واری دروازہ کھٹکھٹایا انتظار کیتا کوئی جواب نہیں آیا اس لیے میں واپسی تر پیا حضرت عمر ابن خطاب نے حدیث سنی فرمایا ابو موسیٰ 3 نالو بہتی مرتبہ دروازہ نہیں کھٹکھٹانا اے حدیث تے آج میں پہلی باری سنیے اور وہی نبی پاک دے سینے تے نازل ہوندی ہے عمر دے سینے تے شریعت دا پورا علم رسول اللہ نو ہے صلی اللہ علیہ وسلم باقی کسے نو بہتا کسے نو تھوڑا یہ نظام قیامت تک چلدا رہنا ہے عمر فرمان دے اے حدیث میں پہلی مرتبہ سن رہا حوالہ لیا کی لیا حوالہ چاہی دے گواہ لیا انہوں نے گواہ تو میرے کو کوئی نہیں فرمایا پھر تیار ہو جا طبیعت میں تیری سیٹ کران گا ورنہ حوالہ لیا اے جے مسلک اہل حدیث منہج اہل حدیث مندہ کہہ لے گالاں کڑ لے چغلیاں کر لے جو تیرا پہمیں سینے نہ لال ہے خدا دی قسم کوئی لڑائی نہیں کوئی جھگڑا نہیں اے دلیل اندہ نام جے مسلک اہل حدیث فرمایا حوالہ لیا حضرت ابو موسیٰ فرماندے نے پھر تھوڑی جی مہلت دے دیو سدھے مسجد نبی اندر گئے آمینہ دے لال جناب محمد
صلی اللہ علیہ وسلم دے یار مسیتے بیٹھے نے واہ صحابہ تشریف فرمانے رضی اللہ عنہم اجمعین ابو موسیٰ ہوندی آندہ ہو نبی پاک دیو یارو میری گل سنو آج ایک روایت میں امیر المومنین دے سامنے پڑھ بیٹھا ہوا حوالہ یاد نہیں گواہ یاد نہیں اے روایت کے 3 وری بوا کٹ کٹاؤنا ہے رب دا واسطہ جے تواڈے وچوں کسے نو یہ حدیث یاد ہے تے میری گواہی دے دیو ورنہ عمر میرے تے ناراض نے حضرت ابی بن کعب میں صدقے جاواں قربان جاواں ابی بن کعب فرماندے نے فرمایا ابو موسیٰ گھبران دی ضرورت نہیں اے حدیث تے ساڈے چھوٹے چھوٹے بچیاں نو یاد ہے یہ ساڑھے نیانیاں نو یاد ہے حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ بلایا ہے ابو سعید انج کرنال جا امیر المومنین نو حوالہ دے کے گواہیاں دے کے حضرت ابو سعید خدری طور پہ رضی اللہ تعالیٰ عنہ امیر المومنین کو لائے فرمایا امیر المومنین جی میں گواہیاں دینا ہاں میں تصدیق کرنا ہاں جڑی گل جڑی حدیث ابو موسیٰ اشعری نے توانو سنائی ہے انج میں بھی نبی پاک کو سنے ہیں جدو کسے دے بوئے تے جاؤ 3 وری دروازہ کٹ کٹاؤ یا سلام اونچی بولو جواب مل جائے ٹھیک ہے ورنہ واپسی دی تیاری یا بریک لو سالو انتظار کرو حضرات جدو روایت سنائی حوالہ مل گیا حضرت عمر دی ان گل سنو اے نہیں کیا اوہ نبی پاک دیو یارو میں نبی پاک دی مراد بن کے آیا ہوا میں عمر میرا نا سن کے کیسر کسرا دیوانے اندر زلزلے ہوندے نے میں عمر جس گلی بازار وچوں گزر جاواں شیطان میں نو ویکھ کے راہ بدل لیندے میں نو تواڈے نالوں بہتا پتا نا حدیث سنی میں نو اللہ پاک دی عزت دی قسم ہے حدیث سنی ہے تصدیق ہو گئی ہے حضرت عمر نے سر جھکا لیا تے کئی جاندے نے سمعنا وَأَطَعْنَا سن لیا تے عمل کر لیا سر تسلیم میں خم کر دیتا اسے لئے میں قرآن پڑھ رہا ہوں انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون مومن دا کم شانے وے مومن دا شیوائے وے ادھر نبی پاک دا فرمان آئے ادھر سر تسلیم خم کر دے وے قرآن آندہ وما کان لمؤمن ولا مؤمنت اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبینا رسول اللہ دے فرمان دے سامنے چونکہ چنانچہ ہیلے بہانے ہیلے بہانے نہیں کر دے مسئلہ کہہ لے جاؤ ایک خامی کوئی ایک حدیث دی مخالفت والا عمل بہتے نہیں صرف ایک کوئی بندہ عمل ثابت کرے اہل حدیث اندر اے نبی پاک دی سنت دی اور حکم دی تسی مخالفت کر رہے ہو حدیث پیش کرے خدا دی قسم فوراً تو پہلے اپنا عمل چھوڑ کے نبی پاک دی حدیث سن کے کہاں گے سمعنا وَأَطَعْنَا اور میں ایسے بیسیوں عمل دسنا اسی حدیث پیش کرنے یا کوئی امام دا قول پیش کر دے پیارے بھائیو منہج اہل حدیث ہے اللہ اور ان رسول دا فیصلہ آجے چونکہ چنانچہ دی گنجائش ہے جڑا گنجائش لبے ہیلے بانے لبے وہ ایمان تو فارغ ہے وہ جنت اور ہدایت دے رستے تو فارغ ہے وہ گمراہی دے رستے تے تر پہ ہے آؤ میں عرض کراں نبی پاک دے فرمان دے سامنے ہیلے بہانے لبنے چاہیے دے آتینو شان سناوا شان پیر دیا بدر منیر دیا
باہر والے پر آئیں جو لگتا ہے جویں بتھکے بیٹھے ہیں وہ نہیں پڑھ رہے سبحان اللہ اللہ جانے کیا مسئلہ کو سبحان اللہ ان دے بعد آخری حدیث سنا کے پکا وعدہ توڑی چھٹی جے محبت کرو تے جنی مرضی سنی جاؤ جے تھک گئے ہو تو پھر ایک کو گل کر لینے پہلے پڑھو سبحان اللہ او مار کا بات اڈوانس آکھو سبحان اللہ کاری یاسین بلوچ ساڑھے علاقے جاندے نے کہندے اڈوانس آکھو سبحان اکاڑے دینے سانو اڈوانس سبحان اللہ کہندے نا اتھے انہاں دی تقریر جو لوگ چھت نہ ٹنگے ہوندے نے ہن جدوں میں آیا ادھر تو سبحان اللہ نہیں پڑھ دے پڑھو سبحان اللہ آتینو شان سناوا شان پیر دیاں بدر منیر دیاں قسم خدا دیئے عقیدہ ساڈا سچا ہے قسم خدا دیئے عقیدہ ساڈا سچا ہے سارے امام چو امام ساڈا اچا ہے سارے امام چو سارے امام چو سارے امام چو امام ساڈا اچائے او دے قدمان دے وچ رول جاواں شان پیر دیاں بدر منیر دیاں اے ساڈا یار حافظ بلال منیر صاحب جلسہ سراج منیر سبحان اللہ حافظ بلال منیر اللہ پاک انہوں تندرستی والی لمبی زندگی دے جدوں میں باہر جاواں 10 روپیے بھی تسی بانٹ لیا لے لیا جو تواڈے بھی حصہ دے وچ انشاءاللہ کیونکہ تسی سبحان اللہ جو کہہ رہے ہو پھر کو سبحان اللہ ساڈیاں تے عزتاں اللہ نے ودائیاں نے ساڈیاں تے عزتاں اللہ نے ودائیاں نے سنتا رسول دیاں ساڈے حصے آئیاں نے سنتا رسول دیاں سنتا رسول دیاں سنتا رسول دیاں ساڈے حصے آئیاں نے کیوں بدتاں تے عمل کماواں شان پیر دیاں بدر منیر دیاں میں عرض کر رہے ہیں سمعنا و اطعنا ادھر نبی پاک دی حدیث آئے تے سمعنا بخاری پڑھیے بخاری حضرت عوف بن مالک بیان کر دے رضی اللہ تعالیٰ نو صحیح البخاری جے امام کائنات دی بیوی مومنہ دی ماں سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ نا ام المومنین اما جان عائشہ اپنے سکے بھانجے عبداللہ بن زبیر تے ناراض ہو گئیاں صحیح البخاری قسم چک لئی میں اپنے بھانجے نال بولنا نہیں گل بات نہیں کرنی پانجے تے ناراض ہو گئیاں نوجوانوں بابیوں گل ذرا دھیان نہ سنیا جے اما جانا عائشہ ناراض ہو گئیاں قسم چک لئی انج سمجھو جی میں پنجابی چاندے ہو مرن جیون مکا دیتا اپنے سکے پانجے نال پانجے دا نام عبداللہ بن زبیر اسماء بنت ابی بکر دے بیٹے رضی اللہ تعالیٰ نو حضرت عبداللہ بن زبیر صحابی نے اما جانا عائشہ پانجے نال بول چال کلام بند کر دیتا کئی دن گزر گئے حضرت عبداللہ ترلے کر دے رہے اما معاف نہیں کر دیا بول دیا ہی نہیں دن گزر دے جا رہے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے دو صحابی نے ایک دا نام عبد الرحمن بن اسود ایک دا نام مسور بن مخرمہ رضی اللہ تعالیٰ عنہما یہ دونوں نال عبداللہ بن زبیر دی ملاقات ہوئی عبداللہ بن زبیر کہنے لگے ویریو میری گل سنو میری ماں میری آنٹی تے خالہ میرے تے ناراض ہو گئی ہے قسمہ چک لیاں نے ہو سکتا ہے تے میری خالہ نال میری سلوک کرا دیو ماسی ماں جیسی آنٹی خالہ ماں جیسی ہوندی ہے میری ماں نال میری سلوک کروا دیو حضرت عبد الرحمن بن اسود مسور بن مخرمہ عبداللہ بن زبیر نہ لے کے تر پہ نوجوانوں بابی اوکاڑے والے ہو یوتھ فورس دیو نوجوانوں گل بڑی کمال حدیث بڑی کمال جے گل سنو میں نتیجے تے پہنچ کے پھر تواڈے کول اجازت لین لگا اے نبی پاک دے غلام چل دیاں اما جانا عائشہ دے
دروازے تے پہنچے جا دروازہ کھٹکھٹایا اما جان فرماندیاں نے باہر دروازے تے کون آیا فرمایا مائے عبد الرحمن یا مسور آیا نال اور بھی ساتھی نے سانو اندر آن دی اجازت دے دیو فرمایا اندر آن دی اجازت تے حضرات پھر اشارے نال پوچھیا اے مائے کیا سان جتنے لوگ سارے اندر آ جائیے فرمایا سارے اندر آ جاؤ اگے پردہ لگا ہوئے ہیں پردے دے دوجے پاسے اما جان تشریف فرما پردے دے ادھر صحابہ بہ جاندے نے حضرت عبداللہ بن زبیر پردہ ہٹا کے اپنی خالہ جان دے نال چمڑ گئے اپنی امی نو چمڑ گئے تے زارو قطار رون لگ پے میری امائے میں نو معاف کر دے اما جان میں نو معاف کر دے اے اما جان غلطیوں ہو گئی معاف کر دے سلو کر لے میرے نال گل بات کر اما جان نہیں بول دیا اما جان گل نہیں کر دیا دیگر جڑے صحابہ نال آئے نے یہ تھے ہونا کہ اما ہے اگر تسی ناراضگی نہیں توڑنی نہیں گل کرنی اسی نبی پاک دی ایک حدیث پڑھن لگ گئے ہیں ہائے میرے اللہ مسلک اہل حدیث سنو دعوت اہل حدیث سنو یوت ورس دا پیغام لکھ کے لے جاؤ نوٹ کر کے لے جاؤ حضرت مسور بن مخرمہ عبد الرحمن بن اسود نے حدیث پڑھی فرمایا مائے جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے آقا فرماندے نے کوئی مسلمان بندہ جدو کسے تے ناراض ہوئے زیادہ تو زیادہ 3 دن یا 3 راتاں کوئی مسلمان بی بی کسے تے ناراض ہوئے 3 دن یا 3 راتاں 3 دن اور 3 راتاں نالوں ود کے ناراضگی جائز ہی نہیں اے ماں پیاری ہے آج کتنا عرصہ ہو گئے تسی سکے پانجے نال بائی کاٹ کر کے بیٹھیاں ہو حالانکہ نبی پاک نے 3 دن نالو زیادہ ناراض رہنا منع کیتا ہے جدوں حدیث پڑھی مینوں اللہ پاک دی عزت دی قسم ہے اوے جوانوں بابیو اما جان عائشہ نے حدیث سنی تے ڈیکراں نکل گئیاں رون لگ پئیاں رو کے آندیاں نے پترو بچیو واللہ مینوں اللہ دی قسم ہے اس روایت دا تے میں نو پتہ ہی نہیں میں نو یاد ہی نہیں خیال نہیں آیا حدیث سن لی ماں عائشہ کہنے لگیاں گل سنو میں قسم چکی سی آج دے بعد قسم نو توڑ دینی قسم دا کفارہ ادا کرانگی اللہ دی رضا لئی میں پانجے نو معاف بھی کر دیتا تے سلو بھی کر لئی گل بات کرنی شروع کر دیتی خدا دی قسم نوجوانوں بابے ہو گل سنے آجے حدیث سنی امی عائشہ نے اپنی ناراضگی ختم کر دیتی اسے لئیتے قرآن آندہ ہے اللہ ذوالجلال دا قرآن ایسے بات اعلان کردہ ہے انما کان قول المؤمنین اذا دعوا الاللہ برسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا وعطانا وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ حدیث مصطفیٰ نو سنے ہیں زارو قطار اما جان روئی جاندیاں فرمایا میں قسم دا کفارہ ادا کرانگی راوی بیان کردہ 40 غلام آزاد کیتے اما جان نے قسم دا کفارہ دے دیتا پانجے نال بیٹے نال سلو کر لئی تے اللہ دی قسم جدو ایک گل یاد آیا کر دی اتنا روندیاں ہائے میرے اللہ اتنا روندیاں بخاری اندر لکھے ہیں اما جان دا رو رو کے دوپٹا ہنجوان نال تار ہو جایا کردہ اور فرمایا کر دیا کاش اے نبی پاک دی حدیث تے
3 دن نالوں زیادہ ناراضگی جائز ہی نہیں پہلے مینوں پتہ ہوندا تے میں اتنے دن پانجے نال ناراض نہ ہوندی کاش مینوں حدیث دا پہلے پتہ ہوندا اور پیاریو حدیث آ جائے نبی پاک دا حکم آ جائے فیصلہ آ جائے سمعنا و اطعنا سر تسلیم خم کر دینا مان لینا ہے جے مسلک اہل حدیث اے جے دعوت اہل حدیث آج میرے کئی پرا اے جڑی آخری میں گل کیتی ہے آج میرے کئی بھائی سکے بھائیاں تے ناراض نے بہناں تے ناراض اولاداں ماپیاں تے ناراض ماپے اولاداں تے ناراض یار یاراں ناراض ہے کوئی اللہ والا جن نے حدیث سنی کبھی مولانا سمعنا و اطعنا آج دے بعد رب واسطے میں اپنے پرانوں معاف کر دیتا میں اپنے یارانوں معاف کر کے سلوک کرانگا اللہ دی رضا لی میں ناراضگیاں ختم کرانگا اے ساڈا پیغام ٹی وی ہے نا مرکزی جمعیت اہل حدیث لاہور 106 راوی روڈ تو یہ واقعہ نشر ہویا ہے پیغام ٹی وی گل سنیا جے پیغام ٹی وی لاہور مرکزی جمعیت اہل حدیث دے زیر تمام ایک واقعہ نشر ہویا ہے سعودی عرب اندر 2 سکے ماں جمع پرانے دونوں پرا پسندر ناراض ہو گئے لڑ پہ جھگڑا ہو گیا بول چال بند کر دیتا ہے کئی دن ہو گئے ایک دوجے نو بلاندے ہی نہیں ایک دوجے نہ سلام دعائی نہیں کر دے ایک وقت آیا بڑے پرانے اپنے منڈے دی شادی رکھ لئی چھوٹا انتظار اندر کے زیادتیاں بڑے نے کیتیاں نے ہو سکتا ہے منڈے دی شادی تے بلا لے کوئی کارڈ گنڈا جائے کوئی برادری دا بندہ آ جائے کوئی دوست پیغام لے کے آ گیا میں رب واسطے ناراضگی ختم کر داں گا بڑے پرانا سلوک کر لانگا بڑے نے شادی تے بلایا ہی نہیں اپنے بیٹے دی شادی تے نہیں بلایا وہ انتظار کرتا رہا برات دا دن آ گیا کوئی بندہ نہیں آیا برات چلی گئی واپسی آ گئی شامہ پہ گئیاں اجے کوئی پیغام نہیں آیا رات گزر گئی اگلا دن ولیمے دا ہن چھوٹا پرا سوچی جاندا ہے میرے بھتیجے دی شادی تے نہ بچیاں یاد کیتا نہ میرے بڑے پرا نے نہ دعوت دیتی نہ بلایا آج ولیمے دا دن ہے آج دن گزر گیا تے گل مک جائے گی کی کراں انہیں کہا اگر کوئی بندہ آ جاندہ فوراً جتی پا کے میں تر پینا سی بندہ نہیں آیا چلو انج کرنا کھلے دل دا مظاہرہ کرنا میں اپنی میں نو مار دینا بغیر سدے بلائے تو میں اپنے بھتیجے دے ولیمے تے آپ ہی چلا جانا اکاڑے دیو باسیو مینو اللہ دی عزت دی قسم ہے اے اپنے کروں میں انا مار کے خود رب دی رضا لی تر پیا حضرات دل کھلا کرنا فراغ دلی دا مظاہرہ کرنا انج دے واقعات بڑے اوکھے لب دینے اللہ کرے رب سانو انج دیاں مثالاں بنان دی مثالاں دین دی بنان دی توفیق دے وے سانو بھی رب انج کرن دی توفیق دے وے اے چلتا چلتا اپنے بھتیجے دے ولیمے تے بڑے پرا دیکھ کرے آپ پہ ہی آ گیا بڑے نے بلایا ہی نہیں چھوٹا پہ آ گیا بڑے پرا دیاں نظریں پئیاں کہ میرا پرا جندے تے میں ناراض ہاں جندے نہ میرا بول چال بندے او میرا ماں جمعہ سکا ویر آپ پہ ہی چل کے میرے بوئے تے آ گیا ہے ویندے آئیں ڈیکراں نکل گئیاں اٹھ کے اپنے چھوٹے پرانو تھبا پا لیا جب بھی مار لئی زارو قطار دونوں پرا رو رہے ہیں چھوٹا بھی رو رہے ہیں تے بڑا بھی رو رہے ہیں لوگ منظر وے کے حیران نے آندے نے آج تے اللہ پاک دی رحمتاں ہو گئیاں چھوٹے نے رب دی رحمت نہ کمال توفیق نہ کمال کر دیتا خود بخود چل کے آیا رب نے دونوں سکیاں پراواں دیاں ناراضگیاں لڑائیاں جھگڑیاں نو ختم کر دیتا ہے ویریو چھوٹے نے کھلے دل دا مظاہرہ کیتا وڈے پرانے بلایا ہی نہیں اے چل کے آپ ہی ہوندے بوئے تے آ گیا ہے کوئی مجمع اندر جڑا کوئے مولانا اللہ دی رضا لی میں بھی معاف کرانگا معافی منگانگا کرو گے انشاءاللہ بان چوک کے کوئی انشاءاللہ اللہ دی رضا لی ایک دوجے نو معاف کرو گے حضرات جڑے زد تے پکے نے اے میرا پیغام نوٹ کر لو مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے مٹی
مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے مٹیاں دے تھلے جس دن تو اگلے جہان وال جاویں گا جس دن تو اگلے جہان وال جاویں گا چلیں گے اکھیاں تے چٹا جوڑا پاویں گا تیرے کسے لگ دینے کول نہ کھلونا کنے یاد کرنا تے کنے جان رونا مٹیاں دے تھلے قبراں کی کہندیاں سنیاں جے اساں وی نہیں رہنا سدا قبراں کہندیاں اساں وی نہیں رہنا سدا قبراں کہندیاں مٹی دیاں ڈھیریاں وی صدا نہیں رہندیاں قبر علی صدا کنے مٹیاں نو ڈھونا کنے یاد کرنا تے کنے سان رونا مٹیاں دے تھلے اللہ پاک سانو عمل کرن والا بنا دے دونوں پراواں نے جپیاں پالیاں ناراضگیاں ختم ہو گئیاں اور ویر ویران دے درد ونڈاون تے ویر ویران دیاں باواں باپ سران دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں کپڑا پھٹے تے لائیے ترو پا تے دل پھٹے کس سینہ بھائیوں باج ویراں باج محمد بخشا کی مرنا تے کی جینا کلا ہاتھ کدی نہیں تو پدا ایک دوجے نو تووے بھائیاں باج سجنا باج محمد بخشا کون کسے نو رووے شام پئی اتے دیگر ویلا اتے پنچھی گھرانو آئے او نہیں آؤندے محمد بخشا تے موت جنانو لے جائے ومن توفیتہ منا فتوفہ علی الایمان اللہ پاک زندگی اسلام والی موت ایمان والی نصیب فرمائے جی ہوندے رہے انشاءاللہ یوتھ فورس نے پھر حکم کیتا تے ڈیوٹی دین واسطے حاضر ہو جائیں گے جے تر جائیے تے پھر دعاواں جی ہمیشہ یاد رکھنا اللہ میری تواڈی حاضری قبول فرمائے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین جزاکم اللہ دعا کر لو بسم اللہ الرحمن الرحیم امیر مرکزیہ شیخ طاہر صاحب کی بزرگاں دا نام قاری عبدالرشید بلوچ صاحب اللہ پاک تندرستی دے اور قاری صاحب فرما رہے ہیں والدین جنہ دے فوت ہو گئے دنیا تو تر گئے اللہ پاک انہوں نے معاف کرے امی ابو دے اللہ پاک درجات بلند کرے بیمارانو اللہ تندرستی دے مل کے دعا فرما بسم اللہ الرحمن الرحیم
بھائی محمد دین دے چچا جان بابا جی محمد انور فوت ہوئے نے، اللہ پاک بابا جی انور دی قبر نو جنت دا باغ بنا۔ الحمدللہ رب العالمین، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔